اور سورہ بقرہ دے متعلق میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، سرکار فرماندے نے سورۃ البقرہ دی تلاوت کریا کرو، اللہ نے یہ سورت اندر بڑیاں ہی برکتاں رکھیاں ہوئیاں۔ دوسری حدیث پاک اندر لاجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جس گھر اندر سورۃ البقرہ دی تلاوت کیتی جائے، لاجپال فرماندے نے شیطان اس گھر وچوں نس جاندا ہے۔ لاجپال نبی علیہ الصلوۃ والسلام دے غلام بیٹھے ہو، تبلیغ اثر ادو کر دیئے جدو بندے دی توجہ تبلیغ لوے۔ اگلی حدیث دا بھی غزالی ذمہ دار ہے۔ لاجپال نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک صحابی نے جنہ دنائے حضرت نعمان ابن بشیر رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرمانے لوگوں سن لو، لاجپال نبی علیہ السلام نہ میں صحابی ہیں، اور صحابی ہو ہندہ ہے جڑا گل سنے مصطفیٰ کولوں۔ نعمان ابن بشیر آندے نے سارے قرآن دی عظمت ایک پاسے، ساری سورۃ البقرہ دی عظمت ایک پاسے، آپ فرمانے جس گھر اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں تلاوت کیتیاں جان، سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیاں جان، نعمان ابن بشیر آندے نے شیطان دی جرت نہیں 3 دن تو پہلے اس گھر دے نیڑے بھی جا سکے۔ یعنی جس گھر اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیات پڑھیاں جان 3 دن تو پہلے شیطان اس گھر دے نیڑے نہیں جا سکدا۔ اج لوکی آندے نے غزالی صاحب ساڈے گھراں چ فتنہ بہت ہے، ساڈے گھراں چ ٹینشن بہت ہے، ساڈے گھراں چ لڑائی بہت ہے، غزالی صاحب ساڈے گھراں چ طلاق دے مسئلے چلدے نے۔ میں کیا 14 صدیاں پہلے لاجپال نبی نے بیماریاں تو بچن دا حل دس کے، لاجپال نبی گھر چ برکت دا حل دس کے، لاجپال نبی 14 صدیاں پہلے اپنے امتیاں نو ہر پریشانی تو نجات دا طریقہ دس کے سرکار فرمایا اپنے گھر اندر سورۃ البقرہ دی تلاوت تو کر دے، اور جتھوں شیطان نس جائے گا اوتھے طلاق نہیں ہو سکتی، اوتھے صرف رب دی رحمت ہی ہو سکتی ہے۔ جس گھر وچوں شیطان نس جائے، ایماندار نہ دسو اوتھے اللہ دیاں رحمتاں نازل نہیں ہون گیاں تے ہور کی ہوے گا؟ پتہ لگیا گھر وچ قرآن دی تلاوت تو کر، سورۃ البقرہ دی تلاوت تو کر، تے جتھے پڑھیا جائے گا قرآن اوتھے رہ نہیں سکدا شیطان۔ اور اگلا جملہ اہل محبت والے واسطے بڑے بندے میرے آندے نے غزالی صاحب میں داتا صاحب دے مزار تے نہیں جاندا، میں خواجہ صاحب دے مزار تے نہیں جاندا، میں علی پور سیدہ شریف والے پیر دے مزار تے نہیں جاندا، اے بڑے بندے آندے نے غزالی صاحب اسی داتا صاحب دے مزار تے نہیں جانا، اسی ولیاں دے مزار تے نہیں جانا۔ میں کیا نہ جا، نبی 14 صدیاں پہلے دس گئے بھئی جتھے قرآن پڑھیا جائے اوتھے شیطان رہ نہیں سکدا، تے ولیاں دے مزارات سویرے بھی قرآن، ولیاں دے مزارات دوپہرے بھی قرآن، ولیاں دے مزارات شامی بھی قرآن، ولیاں دے مزارات راتی بھی قرآن، تے جتھے پڑھیا جائے قرآن اوتھے کی لین جانا شیطان۔ میں نہیں جاندا ولیاں دے مزاراں تے، میں نہیں جاندا بابیاں دی قبر تے، میں کیا نہ جاؤ جتھے قرآن پڑھیا جائے، نبی 14 صدیاں پہلے دس گئے اوتھے شیطان رہ نہیں سکدا، تے ساڈے بابیاں دے مزاراں تے تو صبح بھی قرآن، دوپہر بھی قرآن تے شامی بھی قرآن، تے جتھے پڑھیا جائے قرآن اوتھے رہ نہیں سکدا شیطان۔ اپنی قسمت تے ناش کرو، پتہ لگیا جڑا مزار تے جاندا ہے او اللہ دے قرآن دی آیت تے عمل کردا ہے، ان رحمت اللہ قریب من المحسنین، اللہ دی رحمت مومنہ دے قریب، تے ساڈا ایمان اور عقیدہ ہے بے ایک قرآن بھی رحمت ہے، مصطفیٰ بھی رحمت ہے۔ قرآن بھی رحمت تے اللہ دے ولی کول جن لینی ہوئے رحمت وہ نہیں جانا ہے، بے ایمانہ دا کام ہی کوئی نہیں ہوتے۔ اور اللہ کریم نے سورہ دا آغاز کیتا ہے سورۃ البقرہ شریف دا الف لام میم،
اللہ نے سورۃ البقرہ شریف دا آغاز کیتا ہے الف لام میم، اینو کہندے نے حروف مقطعات۔ اگلا جملہ اہل سنت و جماعت دی عقیدے دی ترجمانی ہے، اینو آندے نے اینو کہندے نے حروف مقطعات، یعنی جنہ دا معنی یا خدا جاندا ہے یا خدا دی عطا نال مصطفیٰ جاندا ہے۔ غزالی دا دعویٰ ہے بے او قیامت تک وہابی رل جان، دیوبندی رل جان، شیعہ رل جان، سارے مسلک دے بندے رل جان، اے قیامت تک الف لام میم دا معنی نہیں دس سکتے۔ او مٹھا جملہ عقیدے دا میں کیا جس قرآن دے 3 حرف او کسے مولوی دی سمجھ نہیں آئے، اس نبی دی عظمت کسے دی سمجھ کے میں آ سکتی ہے جدے تے سارا قرآن رب نے اتار چھڑے آئے۔ او جڑے جاگ دے بیٹھے ذرا سبحان اللہ کو میں تھوڑا جا حاصلہ پہ میں کیا قیامت تک سارے مولوی رل جان الف لام میم دا معنی نہیں دس سکتے۔ وہ قرآن دے جس قرآن دے 3 حرف کسے مولوی دی سمجھ نہیں آئے، اس رسول دی عظمت کسے دی سمجھ کے میں آ سکتی ہے جدے تے سارا قرآن رب نازل کیتا ہے۔ اگے اللہ آندا ذالک الکتاب لا ریب فیہ، اللہ آندا قرآن وہ کتاب ہے جدے وچ کسے قسم دا کوئی شک نہیں، اے قرآن وہ کتاب ہے جدے وچ کسے قسم دا کوئی شک نہیں۔ میں کیا جیڑا قرآن ہے او تے لا ریب تے بے عیب ہے۔ اگلے جملے تے سنی گج وچ کیا کہ سبحان اللہ، میں کیا جیڑا قرآن مصطفیٰ تے اتریا ہے او قرآن تے لا ریب تے بے عیب تے جڑا اتریا او لا ریب تے جدے اتے اتریا او لا ریب کیوں نہیں؟ جدو قرآن لا ریب جدو قرآن لا ریب تے جس رسول تے قرآن نازل ہویا ہے او محبوب کیسا بے عیب ہے؟ توجہ ہے توڑی جی، او محبوب کیسا لا ریب ہے؟ اللہ دا قرآن اندہ ہے ذالک الکتاب، اے ذالکہ ہے اس میں اشارہ قریب واسطے بھی تے دور واسطے بھی، ذالکہ اس میں اشارہ ہے دور واسطے بھی تے قریب واسطے بھی۔ اگلا جملہ مٹھا ہے جے اے دا معنی کریے قریب واسطے تے معنی ہے بے ذالک الکتاب لا ریب فیہ، اللہ آندا اے او قرآن ہے جدے وچ کسے قسم دا کوئی شک نہیں۔ تے حاجی صاحب جے دا معنی کریے دور واسطے، اللہ کہندا محبوبہ اے اوہی قرآن ہے۔ یا اللہ کہڑا اللہ آندا جڑا پڑھ کے آیا سا الرحمن علم القرآن، فرمایا رحمان ہوے محبوبہ جن نے تینوں قرآن پڑھا چھڑے آئے۔ پتہ لگیا آدم علیہ السلام بعد چو بنے، قرآن مصطفیٰ پہلے پڑھے آئے، اور کسے نو قرآن پڑھایا قاری صاحب نے، کسے نو قرآن پڑھایا حافظ صاحب نے، کسے نو قرآن پڑھایا مولوی صاحب نے، اور کسے نو قرآن پڑھایا حاجی صاحب نے۔ خدا دی عزت دی قسم مٹھا جملہ ہے، وہ کیسی عظمت والا رسول ہے جنہوں قرآن پڑھایا رب نے۔ کوئی اتنے شیخ الحدیث صاحب دا شاگرد ہے، کوئی شیخ القرآن صاحب دا شاگرد ہے، ساڈا نبی ہوے جڑا امی ہے کسے بندے کو نہیں پڑھیا۔ الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا رحمان نے محبوب تینوں قرآن پڑھایا ہے، کیونکہ کوئی کسے نو قرآن پڑھائے سوٹیاں مار کے، اللہ آندا ہے اسی یار نو قرآن پڑھایا رحمت والی، او بولو تے صحیح سیج تے بٹھا کے، اسی یار نو قرآن پڑھایا رحمت والی سیج تے بٹھا کے۔ ہن اگلا جملہ محبت والے واسطے تے بڑا میٹھا جملہ ہے۔ غزالی آندا قرآن پاک دے جڑے 3 لفظ نے نا الف لام میم، انہاں دے بارے سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا، سرکار فرماندے جڑا قرآن دا ایک حرف پڑھے اللہ 10 نیکیاں عطا کردا ہے۔ سرکار فرماندے میں نہیں آندا الف لام میم ایک حرف ہے، فرمایا الف علیحدہ ہے، لام علیحدہ ہے، میم علیحدہ ہے۔ سرکار فرماندے جڑا الف لام میم پڑھے گا کیا عطا اللہ انہوں 3 نیکیاں عطا فرما دے گا۔ حضور فرماندے میں نہیں آندا الف لام میم ایک حرف ہے، الف علیحدہ ہے۔ سبحان اللہ کہہ سکتے ہو یا تھکے بیٹھے ہو؟ روزہ رکھ کے تیل لاؤنا بڑا اوکھا کام ہے، تسی سبحان اللہ کہو۔ الف علیحدہ ہے، لام علیحدہ ہے، میم علیحدہ ہے۔ سرکار فرماندے جڑا قرآن دا ایک حرف پڑھے، اور قرآن اولا ریب کتاب ہے جدا ایک ایک لفظ عقیدہ دیندہ ہے، جدا ایک ایک حرف عقیدہ دیندہ ہے۔ سبحان اللہ کہو تو میں تو انہوں گال سنا ہوا
हाजी साहब जड़ा अलिफ लाम मीम पढ़े ओनू तो 3 नेकियां लभ जान ते जड़ा सारा कुरान तराबियां च खलो के सुना दे माशाअल्लाह थोड़े जे बंदे सुभान अल्लाह के मैनू लगदा भी सारे काम मैनू करने पैने ने इस वास्ते ते गजाली आंदा है एक हरफ कुरान दा पढ़े जेड़ा एक हरफ कुरान दा पढ़े जेड़ा 10 नेकियां दा ओनू दान होवे एक हरफ कुरान दा पढ़े जेड़ा 10 नेकियां दा ओनू दान होवे ओदी अजमत करा की बयान यारो जिदे सीने विच पूरा कुरान होवे एक हरफ कुरान दा पढ़े जेड़ा एक हरफ कुरान दा पढ़े जेड़ा 10 नेकियां दा ओनू दान होवे ओदी अजमत करा की बयान यारो जिदे सीने च पूरा कुरान होवे नाल उल्फत नाल प्यार जिसदी खुद करदा तारीफ रहमान होवे ओदी कब्र च हनेरा नहीं रह सकदा जिदे कोले नूरी ईमान होवे अल्लाह कह सकदे उच्ची आवाज नाल अच्छा दुनिया दा कानून है भी जेड़ा बंदा किताब लिखे ना और लिखदा है पेश लफ्ज की लिखदा है पेश लफ्ज ओ खान साहब आंदा है मैं बड़ी मेहनत नाल किताब लिखी है पर मैं इंसान हो सकता है मेरे कोल कोई गलती रह गई होवे भाई जेड़ा बंदा किताब लिखदा है वो लिखदा है पेश लफ्ज मलक साहब दा मन आए हुंदा है मैं किताब बड़ी मेहनत नाल लिखी है लेकिन मैं इंसान हो सकता है मेरे को गलती रह गई होवे अगर कोई बंदा गलती पाए तो मैनू मुतले कर दे ताकि नवे एडिशन च गलती कर दी जाए और एक लिखदा इंतसाब एक किताब मैं अपने पीर साहब दे नां कीती मैं अपनी अम्मा दे नां कीती मैं अपने अब्बा जी दे नां कीती खुदा दी कसम कुरान दा पेश लफ्ज भी बड़ा अजीब है ते कुरान दा इंतसाब भी बड़ा अजीब है सुभान अल्लाह को जरा उच्ची आवाज नाल मैं क्या कुरान दा पेश लफ्ज की है कुरान दा पेश लफ्ज की है चौधरी गल करे गलत है मौलवी गल करे गलत है अल्लाह दा कुरान खुद ऐलान करदा फरमाया ज़ालिकल किताबु ला रैबा फीह अल्लाह कहता कुरान वो किताब है जिदे विच गलती है ही कोई नहीं फरमाया ए ला रैबे ए बेऐबे पता लगिया अल्लाह कहता तुसी इंसान हो मैं रहमान रब कहता है वो किताब तो लिखे गलती का एहतमाल रह सकता है पर अल्लाह जेड़ा कुरान लिखिया है ये अंदर गलती का एहतमाल कोई नहीं हजरात कुंदा पेश लफ्ज कुंदा इंतसाब अल्लाह कहता कुरान का इंतसाब भी अजीब है कुरान का पेश लफ्ज भी अजीब है मैं किया मौला कुरान का इंतसाब किए अल्लाह कहता महबूबा एदे विच तेरा भी जिक्र है ए तेरी कौम दा भी जिक्र है एदे विच तेरा भी जिक्र है तेरी कौम दा भी जिक्र है अल्लाह कहता ज़ालिकल किताबु ला रैबा फीह ए कुरान ओ किताब है जिदे विच किसी किस्म दा कोई शक है अल्लाह करीम ने 3 वड्डियां किताबां नाज़िल फरमाईयां ने नंबर 1 सब तो पहले आई है तौरात फिर आई है ज़बूर फिर आई है इंजील हजरात ये तीने कलाम अल्लाह दे कलाम ने ज़बूर भी अल्लाह दा कलाम है इंजील भी अल्लाह दा कलाम है तौरात भी अल्लाह दा कलाम है लेकिन ये सारियां किताबां इको बारी आ गईयां ने ये सारियां किताबां इको बारी आ गईयां ने लेकिन जदों बारी कुरान दी आई है अल्लाह करीम ने फरमाया जिबरील हुक्म वे रब्बे जलील फरमाया तौरात ले जा ए जाके जनाबे सैयदना मूसा अलैहि सलाम दी चोली पा के आ आखी अज तो बाद तू जाने तेरा कम जाने ए साडा जुम्मा खत्म हो गया है ए कुछ वक्त गुजरिया मालिक दी मिठी जी आवाज आ गई फरमाया प्यारे जिबरील हुक्म होवे रब्बे जलील अल्लाह कहंदा इस तरह कर तौरात ज़बूर ले जा ए जाके हजरत दाऊद अलैहि सलाम दी चोली पाया आखी अज तो बाद तू जाने तेरा कम जाने हाजी साहब फिर कुछ वक्त गुजरिया है ए मालिक दी मिठी जी आवाज आई है जिबरील हुक्म होवे रब्बे जलील फरमाया इस तरह कर इंजील ले जा ए जाके हजरत ईसा अलैहि सलाम दी चोली पा किया आखी अज तो बाद तू जाने तेरा कम जाने पर वारी कुरान दी आई है हाजी साहब 23 साल लग गए ने हाजी साहब 23 साल लग गए ने अल्लाह कहता कुरान इको बारी निकलना फरमाया
جبریل حکم جو بے رب جلیل فرمایا یار مکے وچ ہوے گا اے تو قرآن دیاں آیتاں لے کے مکے پہنچ جاویں اے یار غارے سور وچ ہوے گا اے قرآن دیاں آیتاں لے کے غارے سور چ چلا جائیں اے یار مدینے ہوے گا اے قرآن دیاں آیتاں لے کے مدینے ٹر جائیں ماشاءاللہ جاگ دے بیٹھے سبحان اللہ کہو اچھی آواز نال اللہ کہندا جے محبوب مدینے تے تو پہنچ جا مدینے سبحان اللہ تے کہو ذرا اچھی آواز نال میں کہیا یا اللہ پہلیاں کتاباں آئیاں نے ساریاں ایکو واری آ گئیاں قرآن دی واری آئی ہے اللہ ذرا دسے نا 23 سال کیوں لگے نے اللہ کہندا ہے اے پہلیاں کتاباں چ جو چاہیا میں لکھیا جو چاہیا میں لکھیا سبحان اللہ دی آواز نہیں آئی اے کیا جو چاہیا میں لکھیا ہے اللہ کہ جو یار کردا جائے گا میں قرآن بناتا جاواں گا اللہ کہندا محبوب غارے سور وچ ہوے گا میں جبریل نو غارے سور وچ کلاں گا قرآن دیاں آیتاں دے کے ثانی یسنین اس خما فی الغار اس یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ کہندا ہے یار دے مگر ہو جا جتھے یار ہوئے گا قرآن بھی اتھے ہی ہوئے گا سبحان اللہ کہہ سکتے ہو منو حوصلہ ہوئے یار محبوب دے مگر ہو جا میں آندے اپنے بابے دے دربار تے دعا مانگ کے آیا میں کہا پچھلے سال گرمی بڑی سی تے اینے کے ایریے چ ٹھنڈ بڑی سی اللہ کرے آج بھی ہو جائے ماحول بن جائے تسی سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال اللہ اندہ محبوب جتھی ہوئے نا اتھے ہی قرآن لے جا پتہ لگیا قرآن ہے ہی سارا مصطفیٰ دی نات ہے بولو تو صحیح قرآن سارا مصطفیٰ دی نات ہے پر ہر اکھ نو نات نظر آن دی قرآن نو پڑھن واسطے اکھ چاہی دیئے بابے فرید آلی نہیں اینک سبحان اللہ تا نہیں نہ بن دی اس جملے تے اور قرآن دی عظمت ویکھنی ہوئے نبی دی نات ویکھنی ہوئے تو پھر بندے دا تعلق ہونا چاہیے کھڑی دے تاجدار نال ایک دن کھڑی دا تاجدار قرآن پھڑیا تے کھڑی دے ٹبیاں تے چڑھ گیا میرا خیال سی کہ سبحان اللہ اس گل تے بڑی اونچی آئے گی تم ہی تھوڑا جا سائر تے ہو جا سبحان اللہ کو ذرا اونچی آواز نال ہاں جی سب توجہ ہے نا کھڑی دا تاجدار کھڑی دے ٹبیاں تے چڑھیا قرآن پڑھیا تے غور نال پڑھیا تے بار بار قرآن پڑھیا توجہ ہے نا بار بار قرآن پڑھیا کھڑی دے تاجدار نے اپنا صافہ لا کے گل وچ پا کے منہ کیتا مدینے وال منہ کیتا مدینے وال تے مدینے وال منہ کر کے آندے نے یا رسول اللہ میں قرآن پڑھیا بار بار پڑھیا غور نال پڑھیا اے میں تے اس نتیجے تے پہنچیا ماں اے شدامتاں تے زیرا زبرا ادھر اے شدامتاں شان تری بچ آیا اے شدامتاں زیرا زبرا آقا شان تری بچ آیا آمالو کا خبر نہ کوئی تے خاصا رمضان پایا اور میاں صاحب فرماندے نے شان تساں دا اٹھ کے دیکھاں گا سبحان اللہ کون پہ آندا ہے سبحان اللہ کون پہ آندا ہے کون آندا خریدا تاجدار آندا ہے آندا شان تساں دا ایک ہی جان تے نجدی لوگ کمینے او شان تساں دا ایک ہی جان تے نجدی لوگ کمینے
شان تسادا اے سنی جان سبحان اللہ تھوڑی جو چی بن دی شان تسادا اے سنی جان مینو ایک بندہ کہنے لگیا غزالی صاحب بھابیاں وچ بھی کوئی اللہ دا ولی ہوندا میں کہیا کوئی نہیں آندا دیو بندیاں وچ بھی کوئی اللہ دا ولی ہویا میں کہیا کوئی نہیں آندا شیعہ وچ بھی کوئی اللہ دا ولی ہویا میں کہیا نا نا اے قرآن ساریاں پڑھیا ہے پر جدو قرآن بابے فرید پڑھیا ہے شان تساں دا اے سنی جان عشق جنا دے سینے میں کیا اے قرآن جدو بابے فرید پڑھیا ہے قرآن بابے فرید پڑھیا ہے ایک بندہ آ گیا آندہ حضور بخار چڑھیا ہوا ہے میں بڑے بڑے ڈاکٹر بڑے بڑے طبیب بڑے بڑے حکیم ازمائے نے پر مینوں آرام نہیں آتا بابے فرید آکھیا ذرا کولا جا ذرا کولا جا انہوں کول بٹھا کے بابے فرید قرآن پڑھنا شروع کیتا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم بابے فرید سورت فاتحہ پڑھی تے ماری پھوک بابے دے پھوک مارن دی دیر بخار گیا اتر بخار گیا بخار اتر گیا لاگے نا ایک نواں نواں مرید بیٹھا سی نواں نواں مرید بیٹھا سی ہونا لے بھئی تے کام ہی بڑا چنگا ہے ایک کام بڑا چنگا ہے وہ پینڈ گیا جا کے اعلان کیتا سو آندا خبردار آج تو بعد ڈاکٹراں کول نہیں جانا حکیماں کول نہیں جانا طبیباں کول نہیں جانا تو اڈے پینڈ چ آ گیا ایک بابا بس ایک دم کرے گا تے آرام آ جائے گا تو انہوں پتا بھی عورتاں اکثر ناقص العقل ہوندیاں وہ ایک مائی دے پوتے بخار چڑھیا تے نویں نویں چوندے چوندے بابے کول آ گئی آ کے آندی ہے بابا جی میرے پتر نو بخار چڑھیا انہوں دم کرو بابا جی آکھیا ہونے ہی کر دینے ہیں بابا جی نواں نواں بابا سی ہونے ہی دم کر دینے ہیں انہیں پڑھیا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین قرآن سن کے بھی سبحان اللہ دی آواز نہیں آئی ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم والضالین انہیں پڑھ کے پھوک ماری ہے بخار کے نالوں تیز ہو گیا ہے اے بخار کے نالوں تیز ہو گیا ہے حضرات توجہ کرنا مائی کہنے لگی بابا انہوں تے بخار اور تیز ہو گیا ہے آندھا لگتا میں قرآن تھوڑا پڑھیا ہے انہیں اکو شروع کی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ آجی صاحب پایا سپارہ پر چھڑیا ہے لیکن بخار ودا جا رہا بخار ودا جا رہا ہے اگلا جملہ غور نہ سننا او بی بی کہنے لگی بابا جی اے پتر دا بخار بھی نہیں اتریا لگتا وددا جا رہا ہے لگتا وددا جا رہا ہے کہندا ذرا ٹھہر جا میں بابے فرید نو پوچھ کے آنا بابا کی تماشا بنایا تو سورت فاتحہ پڑھ کے پھوک مارے آرام آ جاندا ہے میں پایا سپارہ پر چھڑیا آندہ بابے فرید نو پوچھ کے آنا بابا کی تماشا بنایا تو سورت فاتحہ پڑھ کے پھوک مارے آرام آ جاندا ہے میں تے پایا سپارہ پڑھیا آرام نہیں آیا اگے جاندا سی ہور طریقے نال اج گیا کسے ہور طریقے نال ملک صاحب پیچھے آ کے بہ گیا ہے اج پیچھے آ کے بہ گیا ہاتھ بننے ہوئے نے کیونکہ انہوں سمجھ آ گئی سی اللہ والیاں دی بہ کے بدم اندر
ماشاءاللہ تواڈی سبحان اللہ ہولی ہے مینوں لگدا تانوں روزہ لگی بیٹھا ہے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کو اللہ والیاں دی بہ کے بزم اندر اللہ والیاں دی بہ کے بزم اندر موتی فیض دے ادب نال رولیا کر ہندے خصم ناراض بڑ بولیاں دے ہندے خصم ناراض بڑ بولیاں دے جدوں بولے ادب نال بولیا کر ہر نو دکھ دی سار نہیں ہو ہر اگے دکھ نہ پھرولیا کر ہر اگے بہ کے رون نہ لو پیر سامنے بہ کے رولیا کر اج آ کے پیچھے بہ گیا اگے آندا سی کسے ہور طریقے نال اج آیا کسے ہور طریقے نال آ کے پیچھے بابے فرید دی بارگاہ چ بہ گیا ہے بابا جی آکھیا نیڑے آ جا آ کے کہندا بابا کی تماشا بنایا ہی او تو سورت فاتحہ پڑھ کے پھوک مارے آرام آ جائے میں تے پایا سپارہ پڑھ دیتا آرام نہیں آیا بابے فرید مسکرا کیا ہے اوے گل سن لے جے چاہنا قرآن دی تفسیر نظر آوے پھر جملہ غور نال سن لے او کلام ربانی ہووے کلام ربانی ہووے زبان فریدانی ہووے جے قرآن دیئے تفسیر ویکھنا چاہنا پہلے زبان بابے فرید والی بنا کے لیا اسے واسطے تے غزالی آندا ہے کہنا بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے بس یا فرید کہتے ہی ماشاءاللہ جنی تو آدھی آواز میں نہیں لگتا کچھا گوئی رٹ پو گے آج کل جدانا ختم نبوت چونکے ہاتھ کھڑا کر کے کہہ لو بس یا فرید کہتے ہی بس یا فرید کہتے ہی جنت ملی مجھے جنت بھی ڈھونڈتی ہے بہانہ فرید کا ادا شہر دلی دا بازار انڈیا دا شہر ہن میں ذرا چڑھن لگیاں گڈی سبحان اللہ کہہ لو اوے انڈیا دا شہر اے دلی دا بازار ایک انگریز پادری ہاتھ وچ کتاب پھڑیے ایک انجیل سٹاں گا تسی قرآن سٹنا ایک قریب دلی دی مسجد وچ اپنے دور دا ولی اپنے دور دا محدث اپنے دور دا مفکر نام شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ مسجد وچ بیٹھے نے آپ مسجد وچ بیٹھے نے کسے جا کے دسیا حضور انگریز چیلنج پہ او جڑا یہودی ہے پادری چیلنج پیا کردا ہے عیسائیاں دا پادری چیلنج پیا کردا ہے آندا اگ چلائی جائے گی میں انجیل سٹنی ہے تسی قرآن سٹنا شاہ عبدالعزیز نے قرآن سینے لایا شاہ عبدالعزیز قرآن سینے لایا ہے حافظ رفاقت صاحب جملہ سننا او قرآن سینے لایا ہے آپ
آپ دلی دے بازار بچ آئے قرآن سینے نال لایا ہے فرمایا ہاں بھئی پادری کی آنا ہے آندھا آگ چلائی جاوے گی اسی انجیل سٹاں گے تسی قرآن سٹنا ہے اگوں آئے پشاہ عبدالعزیز بولے اللہ دا ولی بولیا ہے فرمایا ہوئے حیا کر اسی کتاب سٹن والے نہیں اسی کتاب سینے لان والے اسی کتاب سٹن والے نہیں اسی کتاب سینے لان والے سچے کبھی باطل کی حمایت نہیں کرتے جو موت بھی ہو سر پہ تو شکایت نہیں کرتے فرمایا اسی قرآن سٹن والے نہیں اسی سینے لانے فرمایا اس طرح کرنے آگ جلائی جائے گی آگ جلائی جائے گی تو انجیل سینے لا لے میں قرآن سینے لا لینا فرمایا اسی قرآن سٹن والے نہیں اسی قرآن سینے لان والے فرمایا تو انجیل سینے لا لے میں قرآن سینے لا لینا ملک صاحب جملہ مٹھا ہے فرمایا اس طرح کرنے آگ جلا لینے تو قرآن میں قرآن سینے لانا تو انجیل سینے لا لے او دوویں اگ وچ چھال مارنے او جیڑا سچا ہے کتاب سمیت بچ جائے گا او جیڑا جھوٹا ہے کتاب سمیت سڑ جائے گا تو انجیل سینے لا میں قرآن سینے لانا جیڑا سچا ہے کتاب سمیت بچے گا جیڑا جھوٹا ہے کتاب سمیت سڑ جائے گا انہیں آکھیا نہیں میں تے کتاب سٹاں گا آپ نے فرمایا ہے ہن ولیاں دی عزت دا مسئلہ آیا ہے او قرآن دی شان دا مسئلہ آیا ہے اسی قرآن سینے لا کے وچ ٹر جان لگے زمانے ویکھی آئے زمانے ویکھی آئے اجے بھی سبحان اللہ نہیں آئی شاہ عبدالعزیز قرآن سینے لایا ہے اگ وچ چھال ماری ہے محمد دے دیوانے واسطے اگ بھی گلزار ہو گئی مدینے پاک دا منظر ہے رات دا ویلا ہے تے بارش پہ رہی ہے توجہ ہے نا شاہ جی توجہ ہے ماشاءاللہ مدینے پاک دا شہر ہے صبح فجر دی یعنی رات دا ویلا ہے بارش پہ رہی ہے سرکار مدینہ علیہ السلام دے ایک صحابی نے کچا ہونا دا کوٹھ ہے تے چھت چوندی ہے آئے ہائے کچا کوٹھ ہے چھت چوندی ہے بارش پیندی ہے تے ڈر پہ گیا بھی کتے قرآن بھیج نہ جائے صحابی اپنی بیوی نو آندے نے زوجہ محترمہ رضائیاں بھیجدیاں نے بھیجدان سامان بھیجدا ہے تے بھیج جائے پر خبردار اللہ دے قرآن نو اے دی بے حرمتی نہیں ہونی چاہیے توجہ کرنا او کدی قرآن اوتھے رکھن پر دل نو تسلی نہ ہوئے مسلمان سرکار دی صحابیہ کہن لگی آ ساڈے گھر نال اے یہودیاں دا گھر تے گھر ہی انہاں دا پکا اینی ٹھلی سبحان اللہ چ مینوں تقریر بھول جانی ہون نال دا گھر یہودی دا تے پکا گھر اس طرح کرنے اے قرآن انہاں نوں پھڑانے امانت دے طور تے سویرے لے لاں گے بندے چنگے نے
بندے چنگے نے تے اس طرح کرنے ہیں قرآن انہوں نے دے ہونے ہیں انہاں کی کتاب قرآن نہ انج کر کے لپیٹیا توجہ ہے نا جا کے یہودی دا دروازہ کھڑکایا سمجھ آ رہی ہے ربانی صاحب جا کے یہودی دا دروازہ کھڑکایا یہودی باہر نکلیا یہودی کار کوئی نہیں سی دی بیوی باہر نکلی ہاں باجی خیر نہ لائے جے انہیں آکھیا ساڈا قرآن ہے ساڈا کر چوندا ہے اے تارے کتے دی بے حرمتی نہ ہو جائے امانت دے طور تے رکھ لو انہیں قرآن پڑھیا ہے جتھے رکھی سی اپنی توریت او دے لاگے جا کے اللہ دا قرآن رکھ دیتا ہے حضرات یہودی کار آیا ہے او دی نظر پہ گئی اس جگہ تے جتھے توریت پئی ہے اپنی بیوی نو پوچھدا ہے ایک ہی رکھیا توریت دے نیڑے او نہ کیا گوانڈی مسلمان نے او اپنا قرآن دے کے گئے نے کہندے ساڈی چھت چوندی ہے اینو ذرا احتیاط نال رکھ لو میں اوتھے رکھ دتا جتھے ساڈی توریت پئی ہے یہودی کہن لگیا پتہ نہیں مسلمان دی کیویں حفاظت کردے ہون گے کیویں ادب و احترام کردے ہون گے جے کتے کوئی بندہ چکے تے میں کھلو کے دساں ہویا کی ہے جے کوئی بندہ اینو چکے تے میں دساں ہویا کی ہے سبحان آجی صاحب توجہ ہے نا یہودی آکھن لگیا انہاں نوں پوچھنا سی او قرآن کیویں رکھ دے نے او کیویں دی حفاظت کر دے نے کیویں ادب کر دے خان صاحب دوڑ کے گیا ہے انہیں اللہ دا قرآن چکیا کدی کسے کونے چ رکھے کدی کسے کونے چ جے ہن بھی سبحان اللہ نا کی تے میں ناراض ہاں تواڈے تو انہیں قرآن چکیا کدی کسے کونے چ رکھ دے دل نو تسلی نہیں ہوندی اے کدی کسے کونے چ رکھ دے دل نو تسلی نہیں ہوندی اے کدی کسے کونے چ رکھ دے کدی کسے کونے چ رکھدا ہے اے غصے نال اپنی بیوی نو آندا ہے غصے نال بیوی نو آندا ہے اے جدوں تینوں مسلمان پرا قرآن دے کے گیا سی اونوں پوچھیا کیوں نہیں سی اینو رکھ دے کتھے جی ادب کیویں کردے جے ہن تیری سزا ہے وے تے میری بھی سزا ہے وے ادھی رات سر تے قرآن چک کے تو کھلو جا ادھی رات میں قرآن چک کے کھلو سبحان اللہ ماشاءاللہ اچھا سزا دا لفظ ویسے اتھے جچدا نہیں تینوں جرمانہ اے وے اینی کہ ہولی سبحان اللہ چ میں اللہ یا فضل تہاڈا میں صاحب لا لیا حاجی صاحب جو ہے نا آندا تینوں جرمانہ اے وے مینوں جرمانہ اے وے سزا دا لفظ ٹھیک نہیں میں اللہ دی بارگاہ چ رجوع کرنا وا او جملہ سننا آندا ادھی رات تو سر تے قرآن چک کے کھلو جا ادھی رات میں کھلواں گا ہن میں سبحان اللہ ویکھ کے سننا چاہنا سبحان اللہ منہ ویکھ کے سننا چاہنا مؤذن صاحب ایتھے سپیکر رکھ کے ذرا ادھر آ کے مینوں انہاں دیاں شکلاں بکھاؤ ادھی رات دا ویلا ہے او دی بیوی قرآن چکیا ہے سبحان اللہ ادھی رات دا ویلا ہے او دی بیوی قرآن چکیا ہے بیوی قرآن چکیا ہے ادھی رات گزری آندا ہن تو آرام کر لے باقی رات میں قرآن چک کے کھلواں گا ادھر فجر دی اذان دا ویلا ہے ادھر فجر دی اذان دا ویلا ہے ادھر فجر دی اذان دا ویلا ہے ادھر بلال اذان دتی ہے ادھر بلال اذان دتی ہے لجپال نبی تہجد ویلے اٹھے حضرات لجپال نبی تہجد ویلے اٹھے نے جبریل بارگاہ مصطفیٰ جی آیا ہے آ کے کہندا سونا تیرا رب کہندا ہے اج فجر دی جماعت بعد چ ہوے گی پہلے یہودی دے گھر جا کے اونوں کلمہ پڑھا کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ آج جماعت بعد وچوں ہوے گی جے اگلے جملے تے
سبحان اللہ نہ کیا میں سمجھا گا جدی پشتی کنجوس بندہ بیٹھا ہے اب ابو بکر نو رخیزے بابا چو بھی کھانا ہے عمر تیری صورت بات چو بے کھن گے عثمان تینو بات چو بے کھن گے علی تینو بات چو بے کھن گے پہلے ٹر کے چلا جا کے یہودی نو کلمہ پڑھا دے ادھی رات بیوی قرآن چکی آئے ادھی رات ہو گئی آپ قرآن چک کے کھلوتا ہے صبح لاجپال نبی آئے آقا کریم دروازہ کھڑکایا ہے یہودی پوچھیا کون فرمایا آنا محمد آنا محمد سبحان اللہ سبحان اللہ آنا محمد سبحان اللہ آنا محمد میرا جی کردہ ایک بری ذرا اعلیٰ حضرت دربار حاضری دے دئیے اعلیٰ حضرت نے کل کیسے لیا سے رسول کل کیسے اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی یا اللہ یا اللہ اونی دیر تک نہ مینوں موت آئے نہ جمعہ پڑھنے والے نو موت آئے جب تک ایک بری کم از کم مصطفیٰ دا مدینہ نہ ویکھاں ٹھیک ہے دعا نہ مینوں موت آئے نہ انہاں نو آئے جب تک کم از کم ایک بری مصطفیٰ دا مدینہ نہ ویکھان یا اللہ جڑے بندے دا ہاتھ کھڑا ہوئے او دے حق چ میری دعا قبول کر لے میرے حق چ بھی تے انہاں دے حق چ بھی کی کہنا سب رسولوں سے اعلیٰ ہمارا ماشاءاللہ بڑے بندے آئے بیٹھے جے پورا دل لا کے کہہ لو سب رسولوں سے اعلیٰ سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا اعلیٰ اور کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا جملہ پھر سننا ادھر اتنے رہنا ماشاءاللہ گاج باج کے ذرا نعرہ مارو لبیک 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 یا رسول اللہ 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 اے یہودی دروازے تے آیا یہودی دروازے تے آیا کہندا کون فرمایا آنا محمد میں اللہ دا رسول او جملہ تگڑا سبحان اللہ کہنا لے او کر وچوں باہر آیا او دی حالت کیے جو ہے نا او دی حالت کیے قرآن سر تے رکھیے لجپال پوچھدا ہے سونا کدھر آئے ہو فرمایا مینوں پتہ ادھی رات تو کھلوتا ہے ادھی رات تو کھلوتا ہے ادھی رات تیری بیوی کھلوتی رہی ہے رب آکھیا ہے فجر دی نماز بعد چ ہوے گی پہلے تینوں کلمہ پڑھانا واہ واہ سبحان اللہ
او کہندا سونا مینوں کلمہ پڑھان واسطے آئے ہو جیڑا رب تانوں اس گل دی خبر دیندا ہے کہ ایک یہودن بھی چکیا تے یہودی بھی چکیا ہے پتہ لگیا تسی بھی سچے ہو قرآن بھی سچا ہے تے او رحمان بھی سچا ہے سونا جلدی کر مینوں کلمہ پڑھا ان کے قدموں پہ وہ قربان ہو گیا ارے پڑھا کلمہ جٹ سے مسلمان ہو گیا اور دو گلاں میں سنانیاں ہے چھوٹیاں چھوٹیاں یعنی ٹائم دے لحاظ نال چھوٹیاں نے قد دے لحاظ نال بڑیاں بڑیاں توجہ کرنا ذرا گلاں ٹائم دے لحاظ نال چھوٹیاں لیکن قد دے لحاظ نال بڑیاں بڑیاں مولا علی فرماندے ہیں توریت دا زبور دا انجیل دا پچھلیاں کتاباں دا علم قرآن وچ کہانی ہے سبحان اللہ تے میں 2 منٹ لا تو پا گئی ہے پچھلے پاسے کچھ اندر بھی سیک ہے تے کچھ پیچھے بھی سیک ہے اے جملہ ذرا غور نہ سننا فرمایا ساریاں کتاباں دا علم قرآن وچ قرآن دا علم سورت فاتحہ وچ سورت فاتحہ دا علم بسم اللہ الرحمن الرحیم وچ فرمایا بسم اللہ دا علم بسم اللہ دی بے وچ تے فرمایا بسم اللہ دی بے دا نقطہ علیہ علی فرماندے نے ساریاں کتاباں دا علم قرآن وچ قرآن دا علم سورت فاتحہ وچ سورت فاتحہ دا علم بسم اللہ الرحمن الرحیم وچ تے بسم اللہ الرحمن الرحیم دا علم بسم اللہ دی بے وچ تے او جڑا بسم اللہ دی بے دا نقطہ ہے نا فرمایا آنا نقطہ تو او نقطہ علی ہے اس گل تے بھی ہولی سبحان اللہ دینی او نقطہ او بولو علی نقطہ علی ہے تے پچھلے جمعے فقیر ایک شعر پڑھیا سی تے الحمدللہ بڑا پسند کیتا گیا بڑا پسند کیتا گیا پچھلے جمعے شعر پڑھیا سی میں بلکہ کل میں وہ چڑھایا سی تے آج میں دیکھ کے آیا 65,000 بندہ انہوں دیکھ چکیا سی ایک رات چ ماشاءاللہ ماشاءاللہ میری عبدالعلی غزالی والی آئی ڈی کھولو گے نا 65,000 بندہ ادو سی جدوں میں گھروں ٹریا سا مجھے لگتا جاندے جاندے 75 ہو جانا میرا جی کیتا سی بھی چلو قرآن دی عظمت ہے نا تے قرآن دی عظمت سیکھنی ہے تے علی دے رائی تے وہ شعر پچھلی جمعے والا میں پڑھ دیا پیر نصیر الدین نصیر گولروی بولے آندے نے کیوں عقیدت سے نہ میرا عقیدت سے نہ میرا پکارے یا علی سارا شعر نہیں ہوتا یا علی تے دو میں ہاتھ کھڑے کر کے پورا دل لا دینا ہے ذرا مووی والا مووی تک پہنچے تاکہ ہر بندے دا پتہ لگے علی والا کون ہے صحابہ کہتے ہیں اسی جدو مومن تے منافق دی پہچان کرنی ہوتی سی او دے سامنے علی دا ذکر چھیڑ دینے سا ہاتھ کھڑا کر کے کہنا ہے اے کوئی گل کہنی کیوں عقیدت سے نہ میرا دے پکارے کیوں عقیدت سے نہ میرا دے پکارے یا علی اور جس کے ہیں مولا محمد جس کے ہیں مولا محمد اس کے ہیں مولا علی
سے نہ میرا دل پکارے یا علی، جس کے ہیں مولا محمد اس کے ہیں۔ میں پتر صوفیاں دا میں کیا حسین ذرا دسو نا، تسی قرآن نیزے دی امی تے کیوں پڑھیا ہے؟ تسی نیزے دی امی تے قرآن کیوں پڑھیا ہے؟ کیا چپ کر جا، حافظ عبدالنبی قرآن دا حافظ ہے، حافظ خرم شہزاد قرآن دا حافظ ہے۔ حضرات جملہ غور نہ سننا، میں کیا حسین نیزے دی امی تے قرآن کیوں پڑھیا ہے؟ کیا کوئی قرآن دا حافظ مسجد نور دا رہنا لا، اور قرآن دا حافظ فیصل آباد دا رہنا لا، کوئی قرآن دا حافظ مظفر آباد دا رہنا لا۔ میں کیا حسین تسا قرآن تے کیوں پڑھیا نیزے دی امی تے؟ کیا چپ کر جا، اے سارے قرآن دے حافظ نے، حسین حافظ بھی ہے، حسین محافظ بھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین قرآن دا حافظ بھی ہے تے حسین قرآن دا محافظ بھی ہے۔ اللہ قرآن اس واسطے نہیں سی اتاریا بھی ختمت پڑھیے بس۔ کیوں جی میاں دیل صاحب؟ اللہ قرآن اس واسطے نہیں پڑھیا بھی بس چلی سمیت پڑھ گئے۔ اللہ قرآن اس واسطے نہیں سی اتاریا بھی بس کار تاک چے سجا کے تے جناب عالی شان دا اتے غلاف چڑھا کے رکھ دیگے۔ اللہ قرآن دیتا پڑھنا ہوتے۔ اللہ قرآن کا دے واسطے دیتا ہے؟ تھوڑے جے بندے بولے ہو کا دے واسطے دیتا ہے؟ جدوں دا رمضان شریف چڑھیا ہے، ایماندار نہ ڈنڈی نہیں مارنی تے میں کسی نے کھڑا بھی نہیں کر لگیا تے پوچھن بھی نہیں لگیا، اینج کر کے گرے پانچ چاتی مار کے سوچ ہاں پلا بھی تو کنا ک پڑھیا ہے، تو کنا ک پڑھیا ہے۔ اللہ تعالیٰ تو انہوں مدینہ شریف لے جائے۔ تادی سے نعمت دے طور پہ میں یہ عرض کر لگیا، فقیر جدوں بھی مدینہ شریف جائے، مکہ شریف جائے، ایک نیت کر کے جاندہ بھی مکہ شریف تے مدینہ شریف دوواں جگہ تے رلا کے ایک قرآن پڑھ کے آنا۔ اچھا یہ دنہ لے ہوں دا بھی بندہ تھوڑا جا موبائل تو بچ جاندہ ہوتے، مثال دے طور تے 17 دن واسطے گیا تو 30 پارے پڑھنے، یہ دا مطلب ہے بھی 1.5 پارا چونکہ میں حافظ نہیں ہاں تے میں نو پڑھ دیا ٹائم لگ دا ہے۔ تے تسی بھی اے نیت کرو، یا اللہ جے تو مکہ شریف بلایا، مدینہ شریف بلایا تے ایتھے بہ کے وعدہ کر رہے ہیں بھی جدوں اتھے آئے تے ایک قرآن تے پڑھا گا۔ تھوڑے جے بندیاں نے آمین بھی آکھیا تے انشاءاللہ بھی آکھیا، میں نو لگدا کوئی پروگرام نہیں توڑا۔ اور کسی ٹائم کو جملہ بندے دی زبان چوں نکلے تو اتھے قبول ہو جاندہ ہے۔ اللہ کرے یہ ٹائم تو آڈے تے بھی آوے، میرے تے آجے تے اتھے جا کے بھی قرآن پڑھے، اور کم از کم اور کچھ نہیں تے ایک رکوع تے آرام نہ بندہ پڑھ سکتا ہے۔ زیادہ تا میں مطالبہ نہیں کردا تو آڈے تو، لیکن کم از کم ایک رکوع روزانہ فجر ٹائم پڑھ ہویا بسم اللہ، زور ٹائم زور دی نماز پڑھی ہے تو چٹ بہ جائے، ایک رکوع پڑھنے گا کتنا ٹائم لگے گا؟ تے جڑے دکان دے مالک حضرات نے ان آگے بھی گزارش ہے وے اینا کے ٹائم تے دیا کرو۔ مقصد ہوندہ ہے یار اینا واسطے کچھ نہ کچھ، چلو کسی ٹائم بندے نو چوٹ لگ جاندی۔ میں شاید اگے بھی دسیا ہوئے، میں نے ایک دن اثر چے 2-3 سال پہلے دی گل ہے، میں اثر چے نا سود دی برائی بیان کی تھی بھی سرکار علیہ السلام نے فرمایا بھی جڑا بندہ سود دا کاروبار کردا ہے کٹو کٹ گناہ ہے بھی بندہ اپنی ماں نال زنا کرے۔ آگے سمجھ گئے نہیں؟ یعنی یہ دا کٹو کٹ وبال ہے۔ او میں بیان کر کے گھر ٹر گیا تو مینوں کسی بندے دی کال آ گئی، کہندا غزالی صاحب میں نا اج نماز پڑھی ہے اثر دی تہاڈی مسجد چ تے میں نمبر لیا ہے اتوں کسی بندے تو تہاڈا، میں اللہ دے خوف تو ڈر گیا، میں اللہ دے خوف تو ڈر گیا جی میں کام کردا سا سود دا، میں نہیں انہوں جاندا واللہ باللہ تعالی، میں نہیں جاندا بندہ کون ہے، میں اللہ دے خوف تو ڈر گیا۔ او جڑے پیسے میں لے نے مینوں دسو انہاں واسطے میں کی کراں بھی کنوں دیاں؟
گل کرنے کا مقصد ہے بھی کسی ٹائم ایک ہی گل نکلی ہوئے بندے دی زبان چ تے اتنے کر کے وج جائے تو اور بندے کی لینا آگے سمجھ کے نہیں تے کم از کم اور کچھ نہیں تے ایک رکوع تا ہر بندہ فجر ویلے نہیں پڑھ ہویا زور ٹائم پڑھ لے زور ویلے نہیں پڑھ ہویا عصر ویلے پڑھ لے عصر ویلے نہیں تے مغرب ویلے پڑھ لے نہیں تے عشاء ویلے پڑھ لے وضو کیتا ہوندا نماز پڑھی ہوندی ہے ایک رکوع پڑھ لگیا میرا خیال ہے زیادہ تو زیادہ 3 نہیں تے 4 منٹ لگ جائیں 5 لگ جائیں گے زیادہ تو زیادہ ارادہ کر دے ہو ماشاءاللہ اللہ تعالیٰ تمہیں برکت دے ماشاءاللہ